جی، اج اسیں تہانوں اک جیہڑی نویں شے دکھالن آئے آں شاہی قلعے دے وچ، اوہ ہے ایتھے دا شاہی کچن، جیہنوں رائل کچن وی کہیا جاندا۔ ایہہ بالکل متروک ہو چکیا سی، بند ہو چکیا سی، جیہنوں دوبارہ توں بحال کیتا جا رہیا۔ والڈ سٹی اتھارٹی دی زیرِ نگرانی ایہدی بحالی دا کم جاری ہے۔ ایہہ سب توں پہلاں تے ایہدا دور اوہی ہے جدوں ایہنوں بادشاہواں دے خاندان لئی، اوہناں دے شاہی خاندان دے افراد لئی تے جیہڑے سالار سی یا وڈے افسران، اوہناں لئی ایتھے کھانا تیار کیتا جاندا سی۔ ایہہ اوہ بلڈنگ آ جیہڑی باقی عمارتاں توں ہٹ کے، جیہڑے محلات آ، باقی شیش محل آ، خلوت خانہ وا، دوسرے محل آ، احاطۂ جہانگیری آ، احاطۂ شاہ جہانی آ، اوہ سارے اک سائیڈ تے آ۔ مائی جنداں دی حویلی آ، کھڑک سنگھ دی حویلی، اوہ سارا کجھ اک پاسے آ۔ ایہہ بالکل دوجے پاسے سی، تاکہ جیہڑا وی ایتھے کھانا شانا تیار ہونا، جیہڑی ایہدی گرمی آ یا جیہڑے ایتھے جانور ذبح ہونے آ، دوسرا اوہ سارا کم اک پاسے رہوے۔ ایتھے کھانا تیار کیتا جاندا سی۔ ایہہ بہت وڈی عمارت آ، کوئی چھوٹی نہیں، ایہہ چنگی بھلی جیہنوں کہہ لو کہ پورا اک قسم دا اک دیوان ہی آ، جداں دیوانِ عام آ، اوس سائز دی عمارت آ۔ ایہہ ہر پاسے پھیلی ہوئی ہے، جیہدے وچ پورے دا پورا اک برانڈیاں دا اک سلسلہ بنیا ہویا، محراباں دا اک سلسلہ بنیا ہویا، جیہنوں کھولیا گیا۔ پر ایہدی دوجی وجہ شہرت ایہہ وی آ کہ جدوں انگریز دا زمانہ مکیا تے پاکستان قائم ہویا تے جنرل ضیاء حکومت دے وچ آئے، اوہناں نے آ کے ایتھے اک عقوبت خانہ قائم کیتا، کیونکہ جیلاں بھر گئیاں سی پی پی دے کارکناں نال، بندیاں نوں رکھن لئی تھاں کوئی نہیں سی، تے ایہنوں پورا اک ٹارچر سیل دی صورت دے دتی گئی، ایہنوں کیمپ دی صورت دے دتی گئی۔ ایتھے قیدیاں نوں لیایا جاندا سی، جنے قیدی ہوندے سیگے ایتھے، سیاسی قیدی سارے ایتھے رکھے گئے۔ ڈاکٹر اسلم نارو صاحب ورگے لوک ایتھے رہے، سلمان تاثیر ایتھے رہے، عام کارکنان جیہڑے سی اوہ وی ایتھے رہے۔ اک خاص گل تہانوں دساں کہ جدوں ایتھے کارکناں نوں رکھیا جاندا سی تے کارکناں دے اتے جیہڑا تشدد سی اوہ وی طبقاتی نظام دے تحت کیتا جاندا سی۔ مثلاً ایہہ کہ جیہڑا سلمان تاثیر سی اوہنوں صرف تھپڑاں نال ماردے سی، تے جیہڑے عام کارکن سی، جیہڑے غریب ریڑھی والے سی، اوہناں نوں ایتھے بہت زیادہ تشدد دا نشانہ بنایا جاندا سی، بہت ظلم اوہناں تے کیتا جاندا سی تے اوہناں نوں کہیا جاندا سی کہ تسیں اک ریڑھی والے ہو کے تہاڈا سیاست دے نال کی کم، تسیں کیوں بھٹو دے مگر لگے ہو، کیوں تسیں سیاست دے وچ ہو؟ ایہہ اوتھوں سیگے سیل، ایہدے اتے اک دو کمرے موجود آ جیہڑے سیل دی صورت حالے تائیں رکھے گئے آ، اوہ وی تہانوں دکھاواں گے، جتھوں کارکناں دا باقاعدہ لیاندا جاندا سی، اس توں بعد اوہناں نوں تھلے لاہ تا جاندا سی۔ اچھا، ایہہ دیکھو تسیں، ایہہ پورے دے پورے دے وچ موجود آ۔ ہن تے خیر ایہنوں کھولیا گیا، والڈ سٹی والیاں نے ایہدے وچ روشندان وی بنائے آ۔ اودوں بالکل ایہہ نھیرا جیہا ہوندا سی تے جدوں اتوں لیاندا جاندا سی کارکناں نوں، اوہی سمجھدے سی سانوں بالکل تھلے کتے ایہناں نے تہہ خانے دے وچ بند کر دتا، کیونکہ ڈگیا ہویا سی کافی کجھ، بند سیگا۔ آہ تسیں دیکھو، حالے تک اک کبوتر جیویں ایتھے بیٹھا اک انڈیاں دے اتے، آہ دکھانا ذرا۔ یعنی بالکل ایہہ نھیرا جیہا تے اک علاقہ ایسا کہ جیہڑا بالکل بند سی۔ اچھا، ایہہ اوہ کارکن ایہی سمجھدے سی سانوں اوہناں نے خورے تھلے لیا کے تے اوہناں نے بند کر دتا، تہہ خانے دے وچ سٹ دتا۔ ایہہ پورا اوہ عمارتاں، پورا ایہہ اوہ سلسلہ موجود ہے جیہنوں ہن بحال کیتا جا رہیا۔ تے ہن تہانوں اسیں ایہدا دوجا آہ پاسا دیکھ لو، ایہہ اس صورت چ سیگا، ایہہ سارا ڈگیا پیا سی۔ آہ پوریاں پوریاں چھتاں دے وڈے وڈے ٹوٹے جیہڑے سی ایتھے ڈگ چکے سی۔ آہ دکھانا ذرا ایہناں نوں چھتاں وی۔ آہ پورا دیکھو تسیں، ایہہ محراباں ٹٹ کے ڈگیاں ہوئیاں سی، ڈاٹاں ڈگیاں سی، ایہناں ساریاں نوں بحال کیتا گیا۔ تے آؤ تہانوں ہن اسیں دوجے پاسے لے کے جاندے آں، جیہڑا ایہدا حصہ بحال کر دتا گیا۔ آ جاؤ۔ اچھا، شاہی کچن دا ایہہ اوہ تھاں وا جیہڑا بحال کر دتا گیا، جیہنوں تیار کر دتا گیا، مکمل طور دے اتے صاف ہو گیا۔ تسیں دیکھ سکدے ہو پورا محراباں دا سلسلہ اوویں ہی ایہہ سامنے آ چکیا جیویں پہلے ہوندیاں سیگیاں۔ پورے ایتھے جیہڑا بنائے گئے سیگے اس ٹائم کمرے، کچن سارے، جنہاں دے وچ بہہ کے تے کھانے تیار ہوندے سی، سارا کجھ کیتا جاندا سی تے بعد دے وچوں سیاسی کارکن وی ایتھے رہے۔ ایتھے ساڈے کول موجود اے احمد رضا صاحب، ایہہ معروف ہسٹورین آ پنجاب دے، پنجابی تاریخ دے نال ایہناں دا بڑا شغف اے، جاندے آ پنجاب نوں بڑی چنگی طرح۔ ایہناں نال گل کردے آں۔ دسو جی، ایہہ جیہڑیاں عمارتاں رضا صاحب، ایہناں نوں بحال کیتا جاندا تے ایہدا کی فائدہ ہے تے کی ایہدا مقصد کی ہے؟ شکریہ میاں صاحب۔ دو تن حوالے ہن جنہاں نال سانوں سب کجھ جاننا چاہیدا ہے۔ ہسٹری نال جڑے توں بغیر تسیں کجھ جان نہیں سکدے، اور تسیں جانو گے تے تہاڈی جیہڑی شعوری سطح ہے اوہ بلند ہوئے گی۔ سو جیہڑا اک بندہ جاہل ہوندا ہے اور اک ہسٹورین ہوندا ہے، اوہدے ویکھن دا، اوہدے سمجھن the perspective اوہ بدل جاندا ہے۔ سو لاہور دے اندر جیہڑی ایہہ تاریخ ہے، جیہڑی سانوں کوئی 500 سال پرانی تاریخ ساڈے سامنے پئی، 400 سال پرانی پئی ہے، ایہنوں جانن دی بہت ضروری ہے۔ اوہدے اندر تہاڈے مختلف اینگلز نال تسیں دیکھ سکدے ہو۔ تسیں ایہہ دیکھ سکدے ہو کہ مغل راج دے اندر کی کی چیز سی، اوہدے اندر عوامی کی سی، شاہانہ کی سی۔ اور ایہہ جتھے اسیں کھڑے ہاں، اگر اسیں ایہدے حوالے نال گل کریے تے ایہدی اک پولیٹیکل امپورٹنس جیہڑا اسیں ایتھوں شروع کرنا ہے۔ اج پیپلز پارٹی نوں، میرے نزدیک اوہناں دی سیاسی جدوجہد نوں میں ہمیشہ سلوٹ کیتا، اور اوہی وجہ ہے کہ ایہہ دیواراں، ایہہ اٹاں اوہناں دے گواہ ہن کہ ایتھوں دی اوہناں دی سیاسی جدوجہد نے اج پاکستان دے وچ شاید جمہوریت بچائی ہوئی ہے، ادروائز سانوں ایتھے جمہوریت دا شاید نام نہ ملدا۔ اس جگہ دی اک تے سب توں وڈی ایہہ حوالہ ہے۔ دوسرا، چونکہ میں لاہور رہندے رہندے میں لاہوری ہو چکا ہاں، اور بندہ لاہوری ہووے تے کھان پین دا اوہنوں شوق نہ ہووے، سو ایہہ کھان پین دے حوالے دے نال، کھابیاں دے نال وی ایہہ اتھے اک بڑی مشہور ایہہ جگہ ہے، اور ایہدے نال سانوں دسنا چاہیدا ہے کہ لاہوری اج نہیں، ایہہ جیہڑے اسیں اج بٹاں دیاں موویز بناندے آں، سارا کجھ کرنے آں، اوہناں دے پیکج بناندے آں اور ہسدے آں کہ لاہوری بہت کھاندا ہے، لاہوری شروع توں کھاندے پیندے آ، اور ایہہ جگہ اس دی گواہی ہے۔ بہت شکریہ جی۔ اچھا، ایہہ گل بڑی زبردست کیتی رضا صاحب تسیں۔ ایہہ جڈا وڈا ایہہ کچن ہے، اج وی گھراں دے وچ کچن بنائے جاندے آ، وڈیاں وڈیاں کوٹھیاں چ وی کچن بنائے جاندے آ، اور کچن دا اک مخصوص سائز ہوندا۔ پر ایہہ جڈا وڈا ایہہ کچن ہے، تسیں دیکھو کہ لمیاں محراباں تے دور دور تک کمرے بنے ہوئے آ۔ اتوں لگدا ایہی ہے کہ اس دور چ مغل وی بہت کھاندے سی تے لاہوریے اسپیشلی بہت زیادہ کھاندے سی۔ تے جداں دی پرجا اوداں دا راجا، تے اوہ بادشاہ جیہڑے سی اوہ وی اپنی عوام طرح بہت زیادہ کھان پین they شوقین سی تے ون سونے کھانے جیہڑے سی ایتھے اوہناں دے شاہی باورچی بناندے سی۔ اس لئی ایہہ کچن جیہڑا ایہہ دسدا واقعی جڈا وڈا کچن ہے، ایہدی وسعت ایہہ دسدی ہے کہ اوہ واقعی کھانے وی ایتھے بڑے بہترین تیار کیتے جاندے سی۔ ایہہ تسیں آخری نظر میں تہانوں مروانا، دیکھو کہ پورے لما ایدھر نوں سلسلہ، ایہہ پورے پچھے کمرے آ، اگے برانڈے آ، اگے احاطہ وا، اوہدے وچ تلاء پانی والا پورا اک سلسلہ ایتھے جیہڑا بنایا گیا سی جی۔